اللہ مدنی نو حاکم بنا چھوڑیا ہاں من لے قرآن دا کہنا اللہ مدنی نو حاکم بنا چھوڑیا اللہ مدنی نو حاکم بنا چھوڑیا نالے نبیاں دا خاتم بنا چھوڑیا اللہ مدنی نو حاکم بنا چھوڑیا اللہ مدنی نو حاکم بنا چھوڑیا کھول رب دا قرآن تازہ ہو جائے ایمان کھول رب دا قرآن تازہ ہو جائے ایمان کھول رب دا قرآن تازہ ہو جائے ایمان من مدنی نو جج جے تو ہے مسلمان من مدنی نو جج جے تو ہے مسلمان ایویں ہورانو سر تے چڑھا چھوڑے اللہ مدنی نو حاکم بنا چھوڑیا ہاں من لے قرآن دا کہنا او جے تو جنت وچ گھر لینا ہاں من لے قرآن دا کہنا او جے تو جنت وچ گھر لینا اللہ اللہ میں قربان او پھر چل خم کے بیت اللہ تیرے معاف گناہ کری اللہ او دی رحمت دا پھڑ پلا او دی رحمت دا پھڑ پلا او دی رحمت دا پھڑ پلا او دی در تے بیرو لینا آمن لے قرآن دا کہنا او جے تو جنت وچ گھر لینا اللہ اللہ میں قربان جاواں